تے ساریاں بیماریاں دکھاں کاروبار دی پریشانی بے برکتی دی پریشانی دا حل ہے تے اللہ دا گھر مسجد ہے، اللہ دے نال لو لگا دیتی جائے نا، ایتھے آ کے اپنے رب نو آپ دے دکھ آدیاں بیماریاں آدیاں پریشانیاں جیری جیری بھی سانو مشکل ہے اللہ دے سامنے رکھیے۔ اے سوالے اللہ میرے نالوں زیادہ دکھی کوئی نظر نہیں آندا، اللہ میرے نالوں زیادہ کاروباری پریشان تجارتی کوئی نظر نہیں آندا، ارے سوالے اللہ تیرے نالوں زیادہ قریب ہو کر کے میرا دکھ سنن والا نہیں، میری پریشانی ختم کرنے والا نہیں، عرشاں تے تو کلا ہے، ایتھے میں تیرے گھر بیٹھا، میرے نہ دکھاں تے پریشانیاں تو نجات عطا فرما۔ ایک شیخ گزرے، ایک شیخ این جاندیاں جاندیاں نا ایک علاقے کو گزرن لگے، تو علاقے والیاں دے کول رات ٹھہر گئے، علاقے والے بڑے خوش ہوئے، آندے ساڈے کول فلانے شیخ رکے نے، آندے حضرت اسی تہاڈی سیوا کرنے ہیں، تہاڈی مہمان نوازی کرنے ہیں، تسی رات ساڈے کول ٹھہرو، صبح سانو درس قرآن دے آجے، سانو کوئی دین دے مسائل دسیا جے، کہنے لگے ٹھیک ہے، انہاں صبح درس دیتا نا، آندے حضرت تھوڑے دن اور رہ پو تسی آخر چلے جانا ساڈے مہمان ہو، تین دن انہاں دے کول ٹھہرے، پہلے دن فجر دی نماز تو بعد انہاں درس قرآن ارشاد فرمایا تے نماز دے موضوع تے، پھر زور ٹائم درس دیتا تے نماز دے موضوع تے، عصر ٹائم درس دیتا تے نماز دے موضوع تے، مغرب و عشاء ٹائم درس دیتا تے نماز دے حوالے نال، دوسرا دن ہویا نا تے پھر نماز دے حوالے نال، تیسرا دن ہویا تے پھر نماز دے حوالے نال، لوگ بول اٹھے، نمازی کہنے لگے اے شیخ صاحب اسی تہاڈی تاریخ بڑی سنی ہے، سانو اے بھی سنیا اسی تہاڈے کول علم بڑا ہے، علم دے بڑے ماہر ہو، تے سانو 3 دن ہو گئے نے سانو ایک ہی تقریر سنائی آندے ہو، سانو اور تقریر تسی سناتے ہی نہیں پاؤ، کوئی اور تقریر سناؤ۔ امام صاحب بولے آندے لوگو سنو نا، میں تہاڈے اندر کمی ویکھی نماز دی، نماز میرے پیچھے پڑھ دیو 10 تو 12 بندے، میں باہر نکلا کسی چوک اندر ویکھنا تے 15 تو 20 بندے کھڑے ہس دے پینے، تہاڈے چوک دے ہوٹل اندر جا کے ویکھاں 30 تو 25 بندے نظر آ رہے نے، میں بازار اندر جاواں تے لوگ ہی لوگ نظر آندے۔ امام صاحب کہنے لگے لوگوں پہلا مسئلہ نماز دا ہے، تہاڈی نماز دا مسئلہ حل ہوئے دا، تسی مسجد اندر رونق لے کے آؤ دے، مسجد دی رونق نمازیاں نال، پہلے تسی مسجد دی رونق نمازی بنو دے، تے دوسرا مسئلہ بیان کرا دا، میرے ویرو اتنا اہم مسئلہ نماز دا ہے، اللہ دے قرآن نے بڑی پیاری تے سونی بات دا تذکرہ کر دیتا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ پاک فرما رہے ہیں یا ایھا المدثر، اے چادر اوڑھ کے سون والے، اے کمبل اوڑھ کے سون والے، اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، قم فانذر، سونیا کھڑے ہو جانا، قم فانذر وربک فکبر، اپنے رب دی بڑائی بیان کرنی شروع کر دے ہونا، قم فانذر وربک فکبر وثیابک فطہر، اے میرے سونے محبوب پیغمبر جی جس ویلے تساں کھڑے ہونا ہے میری بڑائی بیان کرنے واسطے، اپنا لباس بھی پاک کر لو، اپنا جسم بھی پاک کر لو، اور میرے ویرو سن لو جس جگہ تے تسی نماز پڑھنی ہے او جگہ بھی پاک ہونی چاہیے، نماز ادا پڑھائی اہم مسئلہ ہے۔ ایک دفعہ آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بڑی پیاری حدیث ہے، اسی بات فرما لو، آمینہ دے لال علیہ السلام دے کول ایک میت نو لے آندا گیا، اللہ دے سونے نبی اگے پڑھ کے انہی نماز جنازہ پڑھان لگے نے، پیارے عمر فرماندے نے سونیا نبیا اے تے بندہ بے نماز جہل بندے دی تسی
نماز جنازہ پڑھان لگے ہو میرے نبی دے بڑھدے قدم اسے وقت رک گئے میرے نبی ٹھہر گئے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنا چہرہ لوگاں طرف متوجہ کر لیا آپ فرماندے نے لوگوں میں محمد دی طرف ذرا متوجہ ہو جاؤ نا لوگ اللہ دے پیارے نبی وال دیکھ رہے نے سونے نبی ارشاد فرمایا لوگوں اس بندے دی کوئی نیکی ہے تے دسو نا ایک بندہ بولیا اللہ دے پیارے نبی جی اس بندے اس مجمع عام دے وچ ایک بندہ کہنے لگا اللہ دے پیارے نبی جی اس بندے دی ایک نیکی مینوں یاد ہے او سونیا دس کیڑی یاد ہے اے کہندا اللہ دے پیارے نبی جی ان اسلامی سرحد تے کھڑے ہو کے دین دی خاطر کرات پیرا دیتا سی مینوں ایندی ہوئی کونے کی یاد ہے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرا پڑھ لیے یار درود آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اگے بڑھ کے دی نماز جنازہ پڑھا دیتی ہے اینو پھر قبر اندر اللہ دلا دیتا گیا میرے سونے نبی دی قبر تے کھڑے ہو کے دعا بھی کر دیتی ہے جس ویلے میرے نبی نے دعا کی تھی ایک مسئلہ اور سمجھ لو نا دعا او تو جائے تے مردے تے جدوں قبر اندر اتار دیتا جائے بعد اندر دعا کی جائے اے دعا کرنا میرے پیغمبر دی سنت میرے پیغمبر دی مسجد نبوی ہوئے ایک خادمہ عورت ہوئے صفائی کرنے والی اے عورت فوت ہو گئے صحابہ نے آکھا عام دی عورت ہے صحابہ نے انڈیا پہ نماز جنازہ پڑھی تے آپ ہی دفن کر دیتا کچھ دن ہو گئے سونے نبی فرماندے نے میرے صحابہ او صفائی کرنے والی عورت نظر نہیں آ رہے نبی پاک دے صحابہ دے سونے ہوتے فوت ہو گئے اللہ دے نبی فرما دے دلونی علی قبری اور دی قبر تے میں محمد نو لے جایا جائے میرے نبی قبر تے گئے تے غیبانہ نماز جنازہ پڑھی میرے نبی کھڑے ہو کے پڑھ رہے نے اللہم اغفر لہا ورحمہا ساری دنیا دے علماء بھی کٹھے کر دیتے جان انہاں دیاں پڑیاں جنازے اندر دعاواں کٹھیاں کیتیاں جان میرے پیغمبر نے ذرا ایک بار یاد دیتا اللہم اغفر لہو اللہم اغفر لہا اے دنیا دے سارے علماء اللہم اغفر لہو دے نال مقابلہ ہی نہیں کر سکتے پتہ چلیا اس مسئلے تو غائبانہ نماز جنازہ بھی ادا کر سکنے ہیں دوسرا مسئلہ میرے ویریو پورے تے بیٹھے ہیں بندہ بے بدوے دا بدو بھی کوئی نہیں ایتھے بیٹھا چگلیاں بھی کیتی جاندا ایتھے بیٹھا گالاں بھی کٹی جاندا اللہ دی قسم میں ایتھوں دی بات کرن لگا واں ایک پورے تے گیا بیٹھے پیراں فقیراں دیاں باتاں کیتی جاندے بیٹھے اس بزرگ نے سگڑ بھی پی لئیے میرے بیٹھے ایک بندہ آیا ہاتھ چک کے انہاں دعا بھی کر لئی میں بیٹھا رہا میں ہاتھ نہیں اٹھائے میں کہا شاید بزرگ نو پتہ ہے گا یہ میرا شاید سوال کرے کری صاحب تسی ہاتھ کیوں نہیں چکے میں کھادا ایتھے یا میری صلاح ہو جائے دی یا اندی صلاح ہو جائے دی اور میرے بھیروں پورے تے بہ کے ہاتھ چکنا دعا کرنا بھی میرے پیغمبر تو ثابت نہیں دا اگر مرن والے دا دل اے مرن والے دا تیرے نال پیار سی تیرے نال محبت سی تیرے نال عقیدت سی تینو اندے نال اگر وفا اندے نال چاہنا اندے رہنمائی چاہنا ہے تے پہلا حق اندے واسطے جنازے دیاں دعاواں یاد کر تیسرا حصہ بندیاں نو جنازے دیاں دعاواں آندیاں ہی نہیں اسلامی ملک تے مسلمان کلمہ پڑھن والے ہون تے حال ہوئے ساڈا ہائے اگر ایک بندے دی ذمہ داری لا دیتی جائے تو جنازگاہ دے دروازے تے کھڑا ہو جا دعاواں سن کے بندے نوں اندر آن دینا ہے تیسرا 100 جو مسے 15 بندے اندر جاندے باقی نہیں آ سکتے اے حال ہے ساڈا مرن والے نال اینی عقیدت اور محبت ہے دے دی واسطے بخش دی دعاواں یاد کر پیار تے ایتھے پورے تے بیٹھ کے دعا نہیں قبرستان جاؤں دی قبر تے کھڑے ہو کے پڑھ گیا اللہم اغفر لہو ورحمہ اللہ
بات یہ بھی وضاحت ہو گئی، مسئلہ تے نہیں سی میں بات نہیں سی دسنا چاہتا، وضاحت نہیں تھی کرنی، میرا موضوع نماز دا یہ اس طرف آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ مسجد اندر بیٹھے تے اونچی اونچی رون لگ پے، ساتھیاں دے یارا کیوں آیا ہی رون دی وجہ کی ہے؟ آندا اللہ دے کر مسجد اندر آنے تے جسم نو سکون ملدا ہے، اطمینان ملدا ہے، اللہ نال رابطہ ہو جاندا ہے، اللہ نال گلاں ہو جاندیاں نے، ایتھے آئی دا تے سکون ہو جاندا ہے، باہر جتھے بھی جائیے، جنہ بھی پھریے، جنی بھی سیر کریے، پر سکون ملدا ہی نہیں دا۔ رو بیٹھاں دے ساتھیو، اگر اللہ دے گھر مسجداں نہ ہوندیاں تے سکون کتھے ملیا؟ اے لوگ نے جنہ دا دل اللہ دے گھر مسجد نہ، اے لوگ نے جنہ نے لو اپنا خیالات، اپنی سوچ، اپنا نظریہ، اپنے کاروبار چھڈے، اللہ دے گھر دی طرف لو لا دیتی، غور و فکر کرن لگ پے۔ صحابہ کنے خوش نصیب سندے جنہ دے دل اندر دین دا اینا پیار، دین دی اینی محبت ہویا کر دی سی، جیڑا بندہ گھروں وضو کر لیندا ہے تے مسجد والے ٹر پیندا ہے، وضو کرن والے دی عظمت کنی ہے تے شان کنی ہے، کنا مقام ہے۔ او میرے ویریو کرو وضو کر کے ٹریا ہے، پہلے پڑھدا بسم اللہ، ہن سوال پیدا ہوندا ہے میں کلی بسم اللہ پڑھیے الرحمن الرحیم میں پڑھیا کیوں نہیں دا؟ نبی پاک علیہ السلام دی حدیث تو بات اتنی ثابت ہے، مرد ہوئے یا عورت وضو کرن لگے نے تے صرف پڑھنا بسم اللہ، 3 دفعہ ہاتھ دھونے نے، 3 دفعہ ہاتھ دھونے دے بعد کلیاں کرنیاں تے نک نو پانی تے پھر چہرہ 3 دفعہ دھو لینا ہے۔ جس ویلے چہرہ دھونا ہے تے اچھی طرح اے پانی لے کے اے جڑا 3 واری لیا اس پانی دے نال جس بندے نے اپنے چہرے تے سنت رکھی ہے کر کے خلا بھی کرے گا، 3 دفعہ چہرہ دھونے دے بعد پھر ایک بعد انہوں 3 دفعہ دھوتا جائے گا، 3 دفعہ دایاں تے 3 دفعہ بایاں بعد دھوتا جائے گا۔ اللہ دھونا بادو کتوں تک؟ اے کونیاں دے سمیت میرے ویریو، اے بادو تے ایتھوں تک بعد دفعہ ہوئی پانی لگ دھو دے گا، ایتھوں جنا خشک رہ جاندی، ایک ذرہ برابر بھی جنا خشک رہ گئی تے وضو ہے ہی نہیں۔ بازو دھونے دے بعد پھر سر دا مسا کرنا دا، پھر پانی دے رہے، پھر پانی دے نال پاؤں دھوتے جان دے، 3 دفعہ پاؤں، پھر بندہ دعا برداشت نماز نہیں پڑھی، اللہ پاک فرمان دے او میرے بندے میں تیرے گناہ پہلے ہی معاف کر دیتے نے، اے وضو کر کے آلے ٹر آئیے کرو آ رہا ایک قدم دے بدلے اندر اللہ ایک نیکی لکھ دیندے نے، دوسرے قدم دے بدلے اللہ پاک اندے گناہ معاف کر دیندے نے۔ اے مسجد اندر داخل ہو گیا، ایک قدم مسجد چو بارے تے سجا قدم پہلے مسجد اندر رکھے آئے تے آندہ اللہم افتالی ابواب رحمتکا، اللہ جی میرے واسطے اپنی رحمت دے دروازے کھول دے، اللہ دے میرے سونا بندہ، میرا پیارا بندہ، او میرا لاڈلا بندہ آیا سونیا، میں تیرے واسطے دروازے کھول دیتے نے، میں تے رک کے تواڈے نال بات کراں، کسے دے گھر جائیے نا اونوں بڑی خوشی ہوندی ہے، او چاہے بلائے تے یا محبت کرن والا ہوئے بلان تو بغیر دے گھر چلے جائیے تے پھر بھی محبت کردا تے بڑا خوش ہوندا، آندا خوش آمدید حضرت مینوں
بڑی خوشی ہوئی تسی میری بیمارداری واسطے آئے ہو حضرت اج مینوں بڑی خوشی ہوئی میرے تے پاک جاگ پے تسی ساڈے گھر تشریف لے آئے ہو اور پہلے لوگ بڑے خوش ہویا کرتے سندے گلی دے وچوں رستے چوں انہاں دا امام گزر جاندا سی تے چاتیاں مار مار کے ویندے سی قاری صاحب جا رہے نے ساڈا امام جا رہا ہے آوازاں دے دے کے منتاں کر کر کے حضرت آؤ نا ساڈے مہمان بن جاؤ اور ساڈے تے پاک جاگ پے اج ساڈے گھر قرآن دا قاری آ گیا ساڈے گھر حدیثاں پڑھن والا آ گیا مینوں بات یاد آئی ایک وقت دا بادشاہ ہے وقت دے بادشاہ دا تین گزرے نے انہاں تیناں نے عالم دین تے بڑا ظلم کیتا یاد خانے اندر بند کیتے رکھیا ایک وقت ایسا بھی آیا یہ تینے مر گئے نے بعد اندر جرا بادشاہ منتخب کیتا گیا بڑا نیک بندہ انہوں پتہ لگیا نبی پاک دی حدیثاں پڑھن والا امام احمد بن حنبل نو قید کیتا ہے اینے جا کے آپ نالے تے معافی منگدا ہے نالے آندا حضرت معاف کر دیو آؤ نالے مینوں اپنی مہمان نوازی دا شرف دیو نا اپنے گھر اندر لے گیا جا کے بیگم نو آندا نی میری بیوی تینوں پتہ اج اپنے گھر اندر کون آیا دی نہیں آندی آندی اپنے گھر اندر آندا اپنے گھر اندر نبی پاک دی حدیثاں سنان والا محدث امام احمد بن حنبل آیا ہے عورت بڑی خوش ہے میاں بیوی بڑے خوش ہوئے ساڈے تے پاک جاگ پے نے ساڈے گھر ایک عالم آ گیا ہے نبی دی حدیثاں پڑھن والا نبی دی حدیثاں لکھن والا نبی دی حدیثاں لوگاں تک پہنچان والا اور میرے ویرو حدیث پاک دی بات آئی دے دس دیوا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ میں محمد دی کوئی بھی بات سن لیندا ہے میں پیغمبر دی حدیث سن لیندا ہے اس حدیث نو یاد بھی کردا ہے اے دے تے عمل بھی کردا ہے اے پھر لوگاں تک پہنچا دیندا ہے اس بندے دے متعلق پیارے نبی نے دعائے خیر کر دیتی اللہ دے نبی فرماندے اللہ اس بندے دے چہرے نو کرو تازہ رکھے میں تانوں دساں ایک بات ہے ایک عالم دین دی قبر کڈی گئی قبر بہ گئی کوئی مسئلہ بن گیا 35 سال دے بعد دوبارہ قبر بدلنی پہ گئی ہے پولیس والے آ گئے اٹھانے والے کو جا کے لے گئے علاقے دے لوگ آ گئے قبرستان بھریا گیا ہے یہ قبر کیوں بہ گئی تے کی مسئلہ بن گیا ہے حضرت صاحب اسی قبر بدلنا چاہتے ہیں اور آسا آ گئے نے عالم دین دی قبر نہیں کھٹی گئی ہے عالم دین نو قبر چوں کڈیا گیا نا لوگاں دی حضرت 35 سال دے بعد جس ویلے قبر تبدیل کرن لگے نا عالم دین انج لگدا سی جویں ہنے ہی ستا ہے نہ چہرے تے سلوٹاں پئیاں نے نہ چہرہ سیاہ ہویا ہے نہ چہرے تے مٹی لگی ہے اتنا پیارا چہرہ نبی پاک دی حدیثاں سنان والے دا او لوگوں تساں بھی نبی پاک دا فرمان یاد کرنا بندہ مسجد اندر آ جاندا اللہ پاک اپنے بندے نال بڑا پیار کردے نے اللہ پاک اپنے بندے نال بڑیاں محبتاں کردے نے جس ویلے کن اندر آواز پہ جائے حیا علی الصلاۃ اللہ پاک کی طرف ٹیلی فون آ گیا ہے اللہ پاک کہہ رہے ہیں حیا علی الفلاح او بندے آ جاؤ بیمار ہو شفا لے جاؤ او دکھی ہو تے دکھ سنا جاؤ اولاداں نا فرمان آؤ میرے دروازے تے میں تہاڈیاں باتاں سن لواں اولاداں چاہیدیاں نے تے آ جاؤ بیمار ہو شفاواں چاہیدیاں نے تے آ جاؤ دنیا تو سارے تو تنگ آ گئے ہو میرا ٹیلی فون آ گیا ہے او بادشاہاں دا بادشاہ سخیاں دا سخی رحمان ہے عرش والے رب نو کوئی نہیں پوچھ سکتا
سکدا اللہ جی اس بندے نو شفا کیوں دتی جے اللہ جی اس بندے دے دکھ دور کیوں کیتے جے اے بندہ آ گیا ہے آ کے صف اندر کھڑا ہے تکبیر ہوئی تے کھڑا ہو گیا ہے نا جس ویلے بندہ آ گیا صف اندر کھڑا ہو گیا اے صف سیدھی تے درست کر کے کھڑا ہو جاندا ہے میرے پیغمبر دا فرمان ہے اے صف اندر سیدھی کھڑے نے اے صف بندے نہ صحیح کیتی ہے انہاں کندھے نال کندھا ملایا ہے پہلا انعام عرش والا رب عطا کردا ہے میرے بندے نے صف بندی کر لئی ہے میرا بندے نے کندھے نال کندھا ملا لیا ہے قدم نال قدم ملا لیا ہے کندھے نال کندھا اودوں ملے دا قدم نال قدم اودوں ملے دا جدوں مرد و خواتین اپنے جسم دے مطابق لتاں کھولن دے اپنے پاؤں کھولو دے تے جسم دے مطابق جتنے تواڈے کندھے نے اپنے کندھیاں دے مطابق قدم کھولنے نے اپنی لتاں کھولنیاں نے تے جسم دے مطابق بعد دفعہ بندہ تے پتلا جا لتاں زیادہ کھولدا ہے اور نہیں میرے ویرو جائز نہیں دا نبی پاک دی حدیث دا مسئلہ آ گیا تے سمجھو نا جدوں تساں اپنے جسم دے مطابق لتاں کھولو دے اپنے قدم قبلہ رخ سیدھے کرو دینا جس ویلے سیدھے قبلہ رخ کر کے کھڑے ہو جاؤ دینا بعد دفعہ لوگ نماز نہیں تے لگ دے نے تے توجہ میرے وال ہوئے دی تے بات سمجھ آ جائے دی اسی نماز نہیں تے لگنے ساڈی نظر پہلے تے دیوار تے سامنے نہیں تے سامنے کڑی پیا اور نہیں پھر ساڈی نظر کتھے ہونی ہے اسی نماز شروع کرن لگے ہاں نیتن لگے ہاں نا نیت کر لیے میں ظہر دیاں 4 رکعتاں پڑھنیاں نے نیت ہو گئی ہے دل اندر ہی کرنی ہے زبان نال نہیں بولنا نہیں تیرے دل دیاں جتنیاں تمناواں نے تیرے دل اندر جتنیاں خواہشاں نے نا اے اللہ سندا پیا ہے جندے در تے آ گیا ہے اوے پتا بھی پیا ہے اسی کھڑے تے نماز اندر ساڈا خیالات نماز اندر ہونے چاہیے نے کاروبار وال نہیں تجارت وال نہیں دے اسی نماز نہیں تو لگیا سامنے نظر نہیں دائیں بائیں نہیں نظر ساڈی ہونی چاہیے تے سجدے والی جگہ تے ہونی چاہیے ایتھے نظر رکھ لئیے ہن اسی ہاتھ اٹھا لینے رفع یدیہ حذف منکبیہ ایتھے اللہ دا پیغمبر علیہ السلام دا فرمان آ گیا میرے پیغمبر فرما رہے نے رفع یدیہ اپنے ہاتھ اٹھانے نے رفع یدیہ حذف منکبیہ اپنے کندھیاں دے مطابق یا کناں دے لو دے مطابق ایتھے تواڈے ہاتھ بعد فاسی نماز نے تو لگنے آنا اسی سامنے کھلے سیدھا دیکھ رہے قبلے رخ وال موئے ساڈے پیر بھی سیدھے بعد دفعہ پیر ٹیڑھے ہو جاندے نہیں کوشش کرو قبلے رخ پیر بھی سیدھے ہون جس ویلے اللہ اکبر کہن لگے میرے ہاتھ دیکھ رہے ہو نا قبلے رخ نہیں دے میرے ہاتھ دیکھ رہے ہو اللہ اکبر ایک کنا نال جا کے لگ گئے نے کنا دلوں نہ لگ گئے نے لانے بھی جائز نہیں مسئلہ سمجھو باشر نواز دے حوالے نال جس ویلے ہاتھ اٹھائے نے تے کنا دلوں تک ہاتھ انج بھی نہیں ہونے چاہیے اے ہاتھ دی ہتھیلیاں جیریاں نے بالکل انج بھی نہیں ہونیاں چاہیے ہاتھ دی ہتھیلیاں جیریاں نے انج بھی نہیں ہونیاں چاہیے ہاتھ دی ہتھیلیاں انج بھی نہیں ہونیاں چاہیے حضرت مسئلہ دسو نا نبی پاک دی حدیث دے مطابق میرے پیغمبر دی حدیث آ گئی تے فرمایا میرے پیغمبر علیہ السلام نے ایک نماز پڑھو جویں میں محمد نو پڑھتے دیکھ رہے ہو وہ نماز صحابہ تو ملے دی وہ نماز میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان تو ملے دی انج ہاتھ سیدھے قبلہ رخ ہونے چاہیے ہتھیلیاں مرد ہوئے یا عورت مسئلہ نال اس واسطے دسنا وا نام لے کے تاکہ شک و شبہات اندر بات نہ رہ جائے اج لوگ بیان کر رہے نے عورت واسطے نماز اور مرد واسطے نماز اور میں اپنی ماما بہناں دی صلاح کرا دا حدیث دے مطابق کرا دا تانوں سوال کرن دا حق ہے میرے ویرو تانوں سوال کرن دا حق ہے سب نالوں افضل نماز سکھو نا میں لوگ دستے پہنے اپنی نمازاں دے نام رکھے پھردے نے میری نماز دا نام نماز محمد آؤ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسی نماز بنائیے ایک نماز ادا کریے
जिवें मेरे पैगंबर ने पढ़े, जिवें नबी पाक नूं पढ़दे सहाबा ने देखा मेरे पैगंबर दे हाथ थे कन्ना दी लौ तक इत्थे हाथ ते किबला रुख, मेरा चेहरा भी किबला रुख, मेरे कदम भी तुसीं देखो ते सीधे किबला रुख, नहीं मेरे क्यों कदम इंज नहीं दे बिल्कुल इंज ने सीधे, मेरे कदम देखो ते किबला रुख, हाथ इत्थे ने। पहला नमाज दा मसला हल होएगा ते अगला मसला मैं तुहानूं दस्सिया ना शायख ने 3 दिन दर्स दिता नमाज ते नमाजी बोल उठे इत्थे एक मस्जिद में नाम नहीं लेंदा उथों दे नमाजी आंदे साडा इमाम सवाल नमाज तो सानू दर्स देंदा ही नहीं। एक दिन उन्होंने सवाल किया कारी साहब और भी कोई मसला बयान करो, आंदे लोगों जिन्नी देर तक तुहाडे नाल मस्जिद पढ़ेगी नहीं मैं और दर्स दिया ता नहीं किवें तुहानू और दर्स दिया। आज दर्द दिल दे नाल बात मैं भी करनी चाहना, इतनी बड़ी मस्जिद होए जुमे नू पढ़ी जा सकती है, मेरे वीडियो कोई प्रोग्राम होए कोई दर्स होए बाहरों कोई आने दीन बनाया जाए मस्जिद पढ़ी जा सकती है, नमाजियों के नाल क्यों नहीं पढ़ी जा सकती। हर बंदा बीमारी अंदर मुब्तला, हर बंदा दुख अंदर मुब्तला, हर बंदा हफ्ते बाद 4 दिन बाद 10 दिन बाद डॉक्टर को जाने वाला, फीसा भी देने वाले, दवाई भी महंगी तो महंगी खाने वाले, शिफा क्यों नहीं, दुख दूर क्यों नहीं, बीमारी मुक्ति क्यों नहीं। और बीमारियां मुकान वाली जात जेरी है ना उनके कोल आपां आए ही नहीं दे, जिन्हें दुख दूर करने से उनके कोल आपां आए ही नहीं दे। आमिना दे लाल इमाम कायनात जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वाली नमाज फरमाया अल्लाहु अकबर। अल्लाहु अकबर का मतलब अल्लाह दी जात सब तो बड़ी, अल्लाह बादशाह, अल्लाह शहनशाह, अल्लाह दी जात बुलंद है। अल्लाहु अकबर का मैंने मेरे वीरो मैं जिस रब दे सामने खड़ा मां मेरे पैगंबर नु आके जनाब जिब्राइल अलैहिस्सलाम ने सवाल किया अल्लाह दे प्यारे नबी जी एहसान किस चीज का नाम है। मेरे सोने नबी ने इरशाद फरमाया एहसान इंदा ना है तुसी अल्लाह दे सामने खड़े हो, अल्लाह दी इबादत अंदर खड़े हो, नमाज दी हालत अंदर खड़े हो, इंज खड़े हो जाओ जिवें तुसी रब नू वेख रहे हो। जे तुहाडा ईमान एडा पक्का नहीं हैगा फिर तुहाडा ईमान होना चाहिए मेरा रब मैनू वेख रहा है, मेरा अल्लाह मैनू वेख रहा है, मैं कानी अख नाल शायद नहीं वेखना, मैं बार बार बिला वजह खारिश नहीं की जाना, मैं दाढ़ी दे वाला नाल नहीं खेडी जाना, मेरी तवज्जो किसी और वाल नहीं जानी चाहिए। क्यों असी दुनियादार बंदे नाल गल करिए ना बड़े ध्यान नाल करेदा बड़ी तवज्जो नाल करेदा, असी आने साडी जबान चो कोई ऐसा जुमला ना निकल जाए जिंदी वजह तो नाराज हो जाए और वीरे आओ उस रब दे सामने खड़ा है तो उन्नी तवज्जो भी नहीं करना सिर्फ फातिहा दे अंदर है, जिन्नी तवज्जो दे नाल अपनी दुकान पे बैठ के हिसाब करना है क्योंकि उन्नी तवज्जो नाल अल्लाह दे सामने भी खड़ा नहीं होना है, जिन्नी तवज्जो दे नाल घर वालियां नूं डांटना है और जिन्नी तवज्जो दे नाल तू अपना कारोबार करना है अल्लाह दे सामने उन्नी तवज्जो नाल भी जो खड़ा ही नहीं दा। अगर तवज्जो नाल खड़ा हुंदा तेरे ख्यालात तेरी सोच नमाज अंदर हुंदे ना। अल्लाहु अकबर क्या करके हाथ बन लेने सीने भी होते, मर्द ने भी हाथ थे बनने, औरतां ने भी हाथ थे बनने, इतने लोग मसला भी बयान करते ने जी असी ते हाथ तेरे नाल बनने आ, साडी औरतां हाथ सीने ते बनदियां ने, औरत वास्ते कोई नया मसला नहीं दा, औरत वास्ते कोई नई शरीयत नहीं दे, मर्दां वास्ते कोई नई शरीयत नहीं दे। मेरे पैगंबर ने दस दिता है बस आमन्ना सदकना ऐसा मन के दिखाना है, मर्द भी हाथ बनने का सीने उठे औरत भी हाथ बनने की सीने उठे। और सैयद बुखारी उठाइए ना सैयद बुखारी अंदर लिखा है हाथ सीने ते बनन दा 3 तरह का तरीका है। तवज्जो मेरे वाल रखो भी समझ आए दी, अखा मेरे वाल चुको मेरे वीरो, मैं तुहानू नमाज दा एक एक लफ्ज दसना ते एक एक लफ्ज समझाना है। हाथ सीने ते बनने में पहला तरीका है हाथ दे उत्ते हाथ आ जाएगा, दूसरा तरीका मेरे पैगंबर दा फरमान है मेरे वाल वेखो ते समझ आए ए घुटने दे उत्ते घुटना आ गया है, दूसरा तरीका सीने दे हाथ बनन दा, तीसरा तरीका मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा है ए देखो ना इंज करके भी हाथ बन सकने आ। तवज्जो मेरे वीरो अगर तुहाडी नमाज सही निकल आए बाकी मामलात भी दुरुस्त ने मेरे प्यारे पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया जिस वेले अच्छी तरह साफ बंदी हो जाती है ये बंदे खड़े ने अर्श वाला रब इन्हां नूं वेख के आसमान ते मुस्कुरा रहा है अल्लाह तुहानूं देख के खुश हो रहा है बेटा चंगा काम करे मां दी मैं सदके जावा मैं वारी जावा और मेरे सोने ने कितना प्यारा लफाज बोलिया है मेरा सोना बेटा कितना सोना बोलता पिया है और मां दी मोहब्बत कैसी है ओ रब जरा मां नाल भी 99 गुना ज्यादा प्यार करने वाला अपने बंदे नाल ज्यादा मोहब्बत करने वाला जिस वेले तो सफ अंदर खड़ा होएगा तवज्जो दे नाल अल्लाह दे के किन्ना खुश हुंदा होएगा रब भी ध्यानदा होएगा और मेरे फरिश्ते ओ मेरा बंदा देखो कितनी सोहनी मेरी अदा लग रही है कितना सोना खड़ा होया है मेरी आवाज ते उसे टाइम कारोबार छड़ देता जिन्ने कारोबार छड्या नहीं दा उन्हें रब नूं वड्डा समझिया ही नहीं दा मेरे पैगंबर ने फरमाया माद ऐ प्यारे माद बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु तो जिथे जा रहे सोनिया पहले नमाज दा मसला हल करे पहले नमाजियों नमाज दी तलकीन करे पहले नमाजियां दी तादाद बढ़ाए पहले लोगों नूं नमाज दी तरफ बुलाए जिदों नमाज लोग नमाजी बन जान नमाज पढ़ लग जान दूसरी बात फिर करनी है अपना इथों अगली बात फिर अगले जुमे करने हाले ते हत्थां ते पहुंचे इथों अगला मसला अगले जुमे अल्लाह पाक मैनूं तुहानूं अपनी अपनी नमाज दी सलाह सही ते मुहम्मदी नमाज बनाने दी तौफीक अता फरमाए व आखिरु दावानिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।